نستغفره ونؤمن به ونتوكل عليه سبحان الله ونعوذ بالله من شرور أنفسنا سبحان الله ومن سيئات أعمالنا سبحان الله من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له سبحان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له سبحان الله ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله سبحان الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم سبحان الله بسم الله الرحمن الرحيم سبحان الله والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى سبحان الله وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سبحان الله قال الله تبارك وتعالى في شان حبيبه سبحان الله إن الله وملائكته يصلون على النبي حق يا نبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد سبحان لا محدود درود پاک صاحب الاولاق سید الانبیاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ سبحان درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات دی پاک اور مقدس کلام قرآن پاک فرقان حمید چو آیا کریمہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے جس وچ رب تعالیٰ نے محبوب دی زبان پاک دا ذکر فرمایا سبحان اللہ کیا بات پروردگار نے ارشاد فرمایا کہ میرا محبوب اوے جڑا اپنی خواہش نال نہیں بولدا جدو لب کھولے تے انہاں لباں دے وچ میں بولنا حضور علیہ الصلوۃ والسلام دی زبان طیب اج او تذکرہ جو حضور دے لباں پاکاں دے وچوں نکلیا اور خدا بند قدوس نے ارشاد فرمایا لوگو لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر
فرمایا میری ذات ہوے جڑی نہ تدارک چاہ سکتی ہے نہ جسارت چاہ سکتی ہے، نہ ہی میں تواڈی بصارت وچ آ سکنا، نہ ہی میں تواڈے تدبر تے تفکر وچ آ سکنا۔ فرمایا میری ذات لطیف ہے تے میں جاننا خبر رکھنا۔ میرے پروردگار پھر تیرے قدرتی لباں دے وچوں اسی گل سننا چاہنے ہاں تو پروردگار نے ارشاد فرمایا بھی اولے والی گل کوئی نہیں۔ فرمایا لب میں مصطفیٰ نو عطا کیتے نے تے بولی میں پہ بول، لب میں مصطفیٰ علیہ السلام نو عطا کیتے نے تے انہاں لباں دے وچوں اگر تسی میری گفتگو سننا چاہتے ہو، ہن ذرا غور کرنا، الف تو لے کے بناس تک قرآن جڑا ہے نور ہے جی، ایک یہ نور ہے۔ جس آیت نو پکڑ کے دیکھو اوہی او دا نظارہ نور ہے۔ الف تو لے کے بناس تک جڑا اللہ کریم نے قرآن پاک نازل فرمایا ہے تے نازل کیتے کملی والے پہ، کلام خدا دیئے تے زبان مصطفیٰ دیئے، کلام خدا دیئے اور زبان مصطفیٰ دیئے۔ ہن قرآن نو ویکھنا عبادت ہے، قرآن نو پڑھنا عبادت ہے، قرآن نو چھونا عبادت ہے، قرآن دی فقط زیارت کر لینی عبادت ہے۔ تے صحابہ فرماندے نے کہ جدو حضور حجرے چو نکلتے سننا تے حضور دا چہرہ سانو انج نظر آندا سی جویں قرآن دے ورق ہوندے۔ سبحان اللہ، یہ صحابہ دا ایمان ہے۔ صحابہ فرماندے نے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا چہرہ طیب، حضور دا پاکیزہ چہرہ انج محسوس ہوندا سی جویں ورق قرآن دے نے۔ تو الف تو لے کے بناس تک جڑا قرآن ہے وہ حضور دی زبان چو نکلیا ہے۔ کہ قرآن کی یہ نور، قرآن کی یہ نور۔ اللہ اکبر، اللہ نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ اللہ نے فرمایا کہ اے کتاب مبین جڑی ہے اے خود بھی نور ہے تے جڑا یہ نال لگے گا وہ بھی نور بن جائے گا۔ ہن ذرا غور کرنا، حضور دی خود بھی زبان عرفہ تے اعلی تے جڑا حضور دے نال لگا نا انہوں بھی اللہ کریم نے شان عطا کر دیتی۔ سبحان اللہ۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت حضور دی زبان نو خراج تحسین پیش کر دینے۔ میں جڑی گل عرض کرنا چاہنا وہ یہ ہے کہ قرآن حافظ صاحب نور ہے۔ ہن پتہ چل گیا کہ اے نور نکلیا کتوں ہے؟ مصطفیٰ دے لباں چوں۔ سبحان اللہ، یہ کتوں نکلیا؟ مصطفیٰ دے لباں چوں۔ پھر پتہ لگ گیا کہ نبی صرف نور ہی نہیں بلکہ نور گر ہے۔ نبی صرف آپ ہی نور نہیں بلکہ جڑی زبان دے وچوں گل نکلی ہے وہ بھی بولو ذرا، وہ بھی اعلیٰ حضرت فرماندے نے وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں، تاجدار پتہ صلی اللہ علیہ وسلم جدو اس زبان دے وچوں قرآن دی تلاوت کر دے سن، خالق کائنات نے او دا نقشہ انجی بیان فرمایا۔ کافر لوگ کی کہنے سن وقال الذین کفروا لا تسمعوا لہذا القرآن والغوا فیہ لعلکم تغلبون۔ کافر لوگ کہندے چلے قرآن نہ سنو۔ اس دور دا جناب بڑا حکیم طبیب دم چھو کرنے والا
زماد نامی آدمی انہاں لوگاں نے تیار کیتا کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم معاذ اللہ اے آپ جنودی کفیت اندر نے چل تو انہاں نو جا کے دم تے کر. زماد کہن لگا میرے کھبے ہاتھ دا کم میں اے تے کوئی گل نہیں جدا رب تعالی نے قرآن وچ ذکر فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون. وہ لوگ جڑے سن حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بارے نمیاں گلاں کردے سن تے کہندے سن اے جناب شاید دیتے کوئی سیب سحر دا سلسلہ ہو گیا یا جنودی کفیت کوئی تاری ہے. انہاں کیا زماد چل تینوں ٹورنے تو بڑا دم درود کرنے. اے جڑے ویلے باہر گئے مصطفیٰ دی اندر پہنچیا تے کہندا میں ویکھدے ساری کیا محمد کی گل ہے میں تینوں دم کرنا آیا. کملی والے دی عادت کریمہ تو قربان جاواں حضور غصے وچ نہیں آئے بڑے پیار دے نال زماد دیاں گلاں سن دے رہے. سنن دے بعد حضور نے مسکرا کے فرمایا ہن میرے لباں وچوں بھی کوئی گل سن. انہاں آکھیا کی سنا تے صحیح. حضور نے فرمایا نحمدہ و نستعین. نبی کریم نے خطبہ ارشاد فرمایا. زماد کہندا میری طبیعت وچ لرز آ گیا جدوں محمد دی زبان وچوں قرآن سنیا. میں قرآن پڑھا تسی قرآن پڑھو کوئی لہنے داؤدی نال اج 15ویں 14ویں صدی دی اندر قرآن دی تلاوت کرے اج بھی رونگٹے کھڑے ہو جاندے نے. او کیسا سما ہوے گا کلام الہی ہوے تے پڑھن والا محبوب رب دا ہوے تے جدوں مصطفیٰ دے لباں چوں قرآن دی تلاوت زماد نے سنی تے کہندا جناب میرے وجود اندر تڑتھلی آ گئی تے میں فوراً کہنا وا نہ تے کوئی کہن والی کلام ہے نہ کوئی جادوگری والا رنگ ہے. بڑیاں بڑیاں کلاماں بڑے بڑے شعراء نو میں سنیا لیکن یہو جی کفیت تاری نہیں ہوئی جڑے ویلے آیا تے دم کرن واسطے کہ میں محمد صلی اللہ علیہ وسلم نو دم کراں گا. لیکن ذرا غور سے کرنا یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے. یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے. یا محمد آپ کی نظروں کا یہ اعجاز ہے اور جس طرف نظریں اٹھائی سب تمہارے ہو گئے. تاجدار بتا صلی اللہ علیہ وسلم نے اتنا پڑھیا سبحان اللہ. الحمدللہ نحمدہ و نستعین. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان کیسا سما ہوئے گا. میں حضور دی زبان دا رنگ گرد کر دیا. اے زماد کہندا ہے جڑے ویلے میں حضور دی زبان وچوں کلام سنیا تے کلام میرے وجود تے انج اثر کردا جاندا ہے اثر کردا جاندا ہے. آندے نے جناب چند گھڑیاں دے بعد میں آکھیا محمد عربی ہاتھ کڈو میں تواڈی بیعت ہوواں تے مسلمان ہوواں. حضور نے مسکرا کے فرمایا تو تے دم کرن آیا سے. عرض کیتی سونیا دم کی کرنا ہے میں تواڈیاں نظراں دا شکار ہو گیا وا. کملی والے آیا تے دم کرن واسطے تے گیا صحابی بن کے. آیا تے دم کرن واسطے تے گیا صحابی بن کے حضور دے لباں چوں جنہیں بھی گل سنی جنہیں بھی لباں چوں گل سنی وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ زبان مصطفیٰ علیہ السلام دی میں بات عرض کر رہا ہوں. تو فیل نامی آدمی
یمن دے علاقے چ چلیا یمن دے علاقے چ چل کے تے مکے شہر وچ آیا مکے شہر وچ پہنچیا سب تو پہلو ابو جہل ملیا ابو جہل مل کے کہنے لگا کدھر آئے انہیں آخیا سیر کرنا ہے انہیں آخیا سیر کرنی ہے تے دھیان نال کری قریبی ساڈا یہ برادری ساڈی ہے رشتہ دار بھی ساڈا ہی ہے کوئی پتہ نہیں لگتا ایڈا سونے جڑا بھی وہ قریب ہوندا ہے ماں پیو بہن برا عزیز و اقارب چھڑ جاندا ہے تو فیل کہندا میں چونکہ عربی دا بڑا فصیح اللسان شاعر ساں تے میں آکھیا مینوں کون لتاڑ جائے گا کہن لگا جناب مینوں ابو جہل نے کہا اس چوک وچ بھی نہ کھلوویں اس چوک وچ بھی نہ کھلوویں اس پاسے بھی نہ کھلوویں میرے کولوں روئی لے لے اپنے کنا وچ بڑے دے لے اودی کدرے گل بھی نہ سنی بڑیاں پکیاں کیتیاں کہن لگا میرے کولوں روئی لے لے اپنے کنا وچ دے لے اودی کدرے گل بھی بولو بولو اودی کدرے گل بھی نہ سنی ملک یمامہ دے وچوں میرے دوستو ایک آدمی آیا پہلے دن دا بچہ پدیش پہلے دن دی تے بچہ چک کے لے آیا کہنے لگا یا محمد عربی صلی اللہ علیہ وسلم انہوں پچھو تے سید کلو گل کراؤ او دا مطلب ایسی اگر ایک گل کر جائے گا تے میں تو آڈے نزدیک ہو جاواں گا میری سرکار نے فرمایا تے بات ہی کوئی نہیں انج کر کے سرکار نے شہادت دی انگل اٹھائی انہاں لباں وچوں فرمایا بچیا دس میں کھونا پہلے دن دا بچہ بول کے کہنے لگا تسی اللہ دے رسول ہو پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطان میری سرکار دی زبان دی میں گل پیا کرنا وا پینڈو آدمی بولو بولو پینڈو آدمی ایک کافرہ بھی آئی تے انہیں بھی 2 مہینے دا بچہ چکیا انہیں تے جناب ایک دن دا بچہ چکیا روایت حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمانے نے کہتے نے جناب میں او بچے نو حضور نے فرمایا لباں وچوں دسو میں کون پہلے دن دا بچہ میری سرکار نے فرمایا 10 میں کون لباں چو فرمایا 10 میں 10 میں کون بچہ پہلے دن دا بول کے کہنے لگا تسی اللہ دے رسول ہو تسی اللہ دے صلی اللہ علیہ وسلم میں صرف زبان محبوب صلی اللہ علیہ وسلم دے بارے عرض کرنا چاہنا تو فیل کہندا جڑے ویلے میں مکے وچ آ گیا برادری نو سجان لیندی اے ابو جہل آکھن لگا ایس مکے دے چوک وچ وی نہ جائی اس چوک وچ وی نہ جائی انہیں آکھیا گل کی کہن لگا کنا وچ بڑے لے لے او دی گل وی تیرے کنی نہ پئی جے کنے گل پہ گئی تے یاد رکھی تو جان جوگا واپس نہیں رہے گا کہن لگا میں رات نو لیٹیا ہویا سا میرے بخت جاگے ادھی رات دا ٹائم تے ابو جہل کہندا پیا تو فیل کدرے بھل کے کعبے نہ ٹر جاویں او دا مطلب اے سی جے تو کعبے ٹر گیا تے محمد کھلو کے قرآن پڑھدا ہوے گا تے جڑے تیرے کنا وچ آواز پہ گئی پھر بھی تو اپنے وطن واپس نہیں جا سکتا تو فیل کہندا ادھی رات دا ٹائم ہویا ان الفضل بید اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم واللہ یختص برحمتہ من یشاء اللہ فرماندا جنوں میں اپنی رحمت دے نال مخصوص کر کے چن لواں کہندے نے جناب ادھی رات دا ٹائم قسمت جاگ پئی بولو
بولو ذرا قسمت کہندا جناب میں جاگیا قسمت بھی جاگ پئی میری سرکار نے اس سون تے جاگن دا رنگ میرے مرشد کامل نے فرمایا ایک جاگن او ایک جاگن جانن ایک جاگ دیائی ستے کی ہویا جے کھگو جاگیے تے لیندائی سا اور پٹھے ہو ایک ستیاں ونج باصل ہوئے ایک جاگ دیائی مٹھے ایک ستیاں واصل ہوئے کہندا میری آنکھ لگی بخت جاگ پہ آنکھ لگی بخت جاگ پہ فضل عزدی شامل حال ہو گیا انہیں آنکھا اٹھو کنا چر ستا رہے گا میرا محبوب محبت ونڈن آیا ہے میرا محبوب کرم ونڈن آیا ہے میرا محبوب رحمت ونڈن آیا ہے اٹھ اس رحمت وچوں تو بھی حصہ لے لے مک دی گل عرض کراں میرا محبوب عشق دی خرات ونڈن آیا ہے اٹھ کے تو بھی لے لے کہندا جڑے ویلے ادھی رات دا ٹائم ہویا مینوں جاگ آئی ایک ستیاں ونج واصل ہوئے ایک ستیاں ونج واصل ہوئے ایک جاگ دیائی مٹھے ہوں میں قربان اتنا تو کامل باہو جنا خوب رے ودے جتے کہندا جڑے ویلے رات آئی ہولے ہولے ٹر پیا ٹر کے میں بیت اللہ شریف پہنچیا جدو بیت اللہ شریف میں پہنچیا تے ویکھنا کی سامنے بیت اللہ کھڑے نے رسول اللہ ذرا توجہ کرنا سامنے بیت اللہ کھڑے نے رسول اللہ صلی اللہ سامنے بیت اللہ کھڑے نے رسول اللہ تے پڑھدے نے کلام اللہ تے سندا پیا آپ اللہ بڑی گل ہے پڑھدے نے کلام اللہ دل کا آیات اللہ نتلوها عليك بالحق وإنك لمن المرسلين پروردگار نے ارشاد فرمایا ایتاں نے اللہ دیاں کدی اسی تلاوت کرنے ہاں تے یار سندا کدی یار پڑھدا تے میں سندا لوگو اگر تواڈا دل کردا ہے اللہ دا جمال کرن تے اگر تواڈا دل کردا ہے محمد دا دیدار کرن تے فرمایا پھر کلام اللہ پڑھ کے ویکھیا کرو فرمایا کلام او کتاب ہے کدی یار پڑھدا برتل القرآن ترتیلا محمد پڑھدا تے میں سننا پھر میں پڑھنا تے میرا یار سننا فرمایا میرا یار پڑھدا تے میں سننا تے جدوں میں پڑھنا تل کا آیات اللہ ہے نتلوها علیک بالحق فرمایا اے اللہ دیاں آیاتاں نے اسی نو تلاوت کرنے محبوبہ جویں تے تواڈے تے حق تلاوت کرن دا ہن پتہ لگ گیا اللہ پڑھے تے نبی سنے نبی پڑھے تے اس واسطے فرمایا جے چاہندے ہو نے اللہ نبی دا قرب حاصل ہو جائے تے پھر قرآن نال پیار کر کے دیکھ لو فرمایا قرآن نال پیار کر کے ویکھ لو فرمایا پھر تانوں دعا دا جلوہ نصیب ہو جاوے گا تو پھیل کہندا سامنے بیت اللہ کھڑا کون ہے محمد الرسول اللہ پڑھ دے کین کلام اللہ
رات پجی ہوئی ہے وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ چودھری ثناء اللہ صاحب میری سرکار قرآن پہ پڑھ دینے جو سمجھ لو رب دے کرتے انواروں تجلیات دیاں بارشاں واس رہیاں نے۔ اگر آج بھی قرآن پڑھ دیا صحابی فرما دینے میں قرآن پہ پڑھ دا سا اللہ اللہ تے ویکھیا میرا گھوڑا جناب کدی ادھر کدی ادھر کدی ادھر، میں نہ پتہ نہیں میرے گھوڑے نو کی ہو گیا ہے، یہ میری سواری کیوں پھدک رہی ہے۔ ہاں دن میں سرکار نو جا کے پوچھیا سونیا ایک ہی گل ہے، فرمایا اللہ کریم نے جانور نو اکھاں دتیاں ہوندیاں نے، فرمایا جدوں تو قرآن پڑھدا سے او فرشتیاں دا نزول پیا ویندا، جدوں تو قرآن دی تلاوت کر رہا سا فرشتے نازل ہو رہے سن تے او ویکھ ویکھ کے خوش پیا ہوندا سی، کڈا نصیباں والا گھر ہے جتھے قرآن پڑھیا جا رہا ہے تے فرشتیاں دا نزول ہو رہا ہے، فرشتیاں دا نزول ہو رہا میرے دوستو۔ ذرا قرآن دیا شانہ کیڑی کیڑی گل دساں، صحابی قرآن پہ پڑھے تے کملی والے نا دیوار نال انج لا کے نا کان او دی دیوار نال یا باری نال سمجھ لو سرکار جو گلی چ گزرن پہ قرآن پہ پڑھے تے حضور نے کان لا کے سنن پہ۔ بڑے ویلے ایک صحابی نے انہوں کہا مبارک ہوئی ہوئے، اس آخیا کی ہویا راتی کی کردا سا، اس آخیا میں قرآن دی تلاوت پہ کردا سا، انہیں آخیا صدقے جاں اج تے کملی والا باہر کھلو کے نا تیری تلاوت پہ سندا سی۔ صحابی کہندا خدا دی قسم کدی مینوں پتہ لگ جاندا میں ساری رات ہی پڑھدا رہندا بابو، میں ساری رات ہی پڑھتا رہتا کہ محبوب پیا سن دے۔ فرمایا سامنے بیت اللہ پڑھن والا رسول اللہ، ہر ایک سبحان اللہ، سامنے بیت اللہ پڑھن والا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ اکبر جڑے ویلے کلام پہ پڑھ دینے تو فعل کہندا ہے میرے وجود وچ تھلی آ گئی، میں کہنا کیسا سمائے حضور چھڈی عبادت تے چپ کر کے ٹر پے، تو فیل کہندا سونیا نالے نینا دا تیر مارے نالے بولدا نہیں، سونیا کوئی گل تے کر۔ میری سرکار فرمایا کی ہوئی، سیرت ابن شام میں 14 چلا گیا سرکار دے پیچھے پیچھے انج کر کے اپنا منہ سرکار دے اینا زانواں تے رکھ کے نا تے اودیاں چیخاں نکل گئیاں۔ میری سرکار فرمایا رونا کیوں ہے؟ عرض کی آقا بختہ تے ناز کرنا کوئی کسے قاری کلوں قرآن سنے گا، اج میں قرآن دے بارس کلوں قرآن سن کے میں کلمہ پہ پڑھ رہا ہوں۔ یہی زبان مصطفیٰ حضرت سعد بن وقاص سارے کبو رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی نے حدیث شریف پہ چاندہ ہے حضور ایک دن موج چاہے، آپ نے فرمایا یا اللہ میرے ساتھ دی کسے بھی دعا نو رد نہ کری، یا اللہ حضور موج چاہ گئے، حضور فرمایا میری زبان دی گل ہی نہیں جڑے میرے نوکر میرے نال لگ جان گے نا، کیا بات ہونا دیا زباناں دا بھی یہی حال ہو جائے گا۔ حضرت سعد نو میرے کملی والے نے دعا دیتی، میرے مولا میرے سعد دی زبان وچوں جڑی گل نکلے اونوں ردینا، میں تینوں دساں لشکر جاندا پیا سعد بن وقاص فرمانے نے دریائے دجلہ دے کنارے تے جا رہے ہاں تے ساڈا جناب ساڈا فارسی لوگاں دے نال پھڈا پیا ہویا سی، ایرانیاں نال جنگ کرنی ہے۔ حضرت سعد بن وقاص فرماندے نے دریا سمندر بڑے جوبن تے چلدا پیا، آپ فرماندے نے او نوکرو کی گل ہے؟ فرمایا غم نہ کرنا مینوں مصطفیٰ نے دعا دتی ہوئی ہے، میں ہنے اس دریا کولوں رستہ لے لینا، صرف حضور دی زبان اچھی گل نہیں، صرف حضور دی زبان دی بات ہی نہیں۔ حضرت سعد بن وقاص
رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضور ایک دن موج وچ آئے، آپ نے فرمایا یا اللہ جڑی گل میرے ساتھ دے منہ نکلے انہوں قبول تو کری۔ ایمان نہ ماں دی دعا رد نہیں جاندی، باپ دی شفقت دا رنگ رد نہیں جاندہ، تے جنوں کملی والا کہہ دے جنوں حضور کہہ دے۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں انہاں نوں آکھیا آؤ میں اگے اگے دعا پڑھنا تسی میرے پیچھے پیچھے ٹرے آؤ۔ صحابہ فرماندے نے حضرت ابو ہریرہ فرماندے نے قسم رب ذوالجلال دی اساں ویکھیا جناب او پانی دے اوتے سڑکاں بن گئیاں، صحابہ ہس دے کنارے لگ گئے۔ جدوں کنارے لگے حضرت سعد نے فرمایا کسے دی کوئی چیز سے نہیں گواچ گئی۔ ایک صحابی کہنے لگا جناب میرا پیالہ پانی والا ڈگ پیا ہے، آپس کے فرمان لگے میں پانی کولو پیالہ بھی واپس لے لینا۔ حضرت سعد بن وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرمانے نے میں اے تے حضرت سعد کی گل ہے نا تانوں حضور دے اس عاشق دی گل سناواں جنہیں نبی نو ویکھیا بھی نہیں تے عشق کامل اس عاشق دی گل سناواں جنہیں نبی کریم علیہ الصلوۃ والسلام نو ظاہری ویکھیا بھی نہیں تے عشق وچ پکا عشق وچ پیڈا حضرت خواجہ ویسے کرنی سارے کہہ دے ذرا سبحان اللہ۔ جی حضور دے دور دا عاشق ہے نا، کوئی بعد دا عاشق نہیں، حضور دے دور دا عاشق ہے۔ حضرت خواجہ ویسے کرنی بار گئے رسول رضی اللہ تعالی عنہ کشتی تے سوار نے، کشتی دریا دے وچ بھائی جی تے او کشتی ڈولے کھان لگ پئی، آپ نفل پہ پڑھ دے نے۔ ایک بندہ بول کے کہنے لگا بابا تینوں نفلہ دی پئی ہے اسی مرنے ہاں پہ۔ آپ نے سلام پھیریا، سلام پھیرن دے بعد مسلح پانی تے سٹیا، فرمایا رام نل پو تسی بھی کشتی لو اسی بھی کشتی بنانے ہاں۔ فرمایا تھوڑی ڈوب جائے گی اویس دی سلامت رہے گی۔ آپ نے فرمایا ایڈی کیڑی گل ہے، ایڈی کیڑی گل ہے۔ حضرت خواجہ ویسے کرنی بار گئے رسول رضی اللہ تعالیٰ نے انج کر کے مسلح پانی تے سٹیا، پانی تے مسلح سٹیا، پانی تے مسلح تیردا جاندا نالے آپ عبادت کردے جاندے نے۔ ایک بندہ بول کے کہنے لگا بابا اسی مر چلے ہاں سانو بچا لے۔ آپ نے فرمایا تسی بھی بسم اللہ پڑھ دے میرے پیچھے آ جاؤ، نہ تسی ڈبو گے نہ میں ڈبو گا۔ اللہ اکبر، یہ میرے حضور دے غلاماں دیاں زباناں دا حال ہے، پھر مصطفیٰ دی زبان دا کیا کہنا؟ یہ تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاماں دی زباناں دا حال ہے۔ آپ نے فرمایا میرے پیچھے پیچھے سارے لوگ جدو کنڈے تے لگ گئے نا، ایک مصر دا تاجر کہن لگا بابا جی شکل تے تہاڈی بڑی سونی پئی لگدی ہے، مینوں شک پیندا ہے اللہ تے اللہ دے رسول دے منظور ہو۔ آپ نے فرمایا دس کی گل ہے؟ عرض کیتی کشتی وچ میرا مال سی او میں مدینے کھڑنا سی، مسلمانوں جدو مدینے دا نام آیا اویس دیاں اکھاں وچوں اترو شروع ہوئے۔ آپ نے فرمایا میرے یار دے دیس دا نام آیا ہے۔ آپ نے فرمایا سودا کر لے۔ عرض کیتی حضور سودا کس طرح دا؟ فرمایا جنہ منافع ہوئے جنی اصل رقم ہوئے، مدینے دے غریباں یتیماں مسکیناں وچ وڈ دینی، میں تینوں ہنے ہی مال تیرا واپس لے سبحان اللہ، بڑی گل ہے سلطان صاحب، کیا بات۔ آپ نے فرمایا سودا کر لے۔ ایویں تیری نہ کسے آکھیا تیرے منہوں جڑی گل نکلے ہوتی، پڑھو ذرا، تیرے منہوں جڑی
ذرا تیرے منہ جڑی گل اشارہ کرے تقدیر حضرت خواجہ ویسے کرنی بار گئے رسول رضی اللہ تعالیٰ عنہ آپ کی کہندے لے میرنا وعدہ کر سارا مال غریباں یتیماں مسکیناں مدینے دیا چونڈ دیویں اصل مال تے منافع مدینہ پاک جا کے ونڈ دیویں ایمانہ میں اڑویں ایسے لوگ مدینے ویکھے نے جڑے کمائی ایسے واسطے کر دینے محمد دے شہر دے شہریاں دی نوکری دے ایک لاہور دا عاشق میں تانوں دا ٹکانا مدینے دا دسنا جاؤ تے جا کے اکھی ویکھ لینا وہ کتے بیٹھا ہوندا جتھے چھتڑیاں نے او دے تھم دے نال اونے ڈھول آئی ہوندی ہے انج سامنے حضور دا گنبد نظر آوندا ہے میں او دے کول بیٹھا مینوں کسے دسیا ہے بندہ حضور نو بڑا منظور ہے اسی جا کے او دے کول بیٹھ گئے چند گھڑیاں دے بعد اونے پوچھیا خیر خیریت راضی بازی او پولے پولے لفظاں نال کہن لگا اچا نہ بولیا جے یار دا ویڑا ایتھے اچا نہ بولے آجے یار دا ویڑا جے یار دی رہائش جے یار دا ویڑا جے ایتھے اچا نہ بولے آجے پولے پولے رنگ دے نالوں نے مینوں 2 ڈبے دتے انہاں ڈبیاں وچ کھجیاں سن کھجوراں سن کہن لگا لے جا نہ میں اونوں جاننا نہ او مینوں جاندا ہے میں پوچھیا حضور ایتھے کدوں دے آئے ہو کہن لگا 35 سال ہو گئے میں کیا کر دے کی ہو کہن لگا باغاں دے ٹھیکے لینا وا انہاں باغاں دیاں کھجوراں لے کے جو کچھ مل گئے محمد دے پروڑیاں نو محمد صلی اللہ علیہ وسلم دے مہماناں نو کھواندا رہنا وا حضور کولوں میں لے لینا سرک و سبحان اللہ کڈا سستا سودا میں کہا جی کوئی اور کم کہن لگے اور کوئی کم نہیں میں نوکر بن جاواں تیرے نوکراں دی میں اور کوئی کم نہیں کردا میں ایتھے ہوئی کم کرنا وا کھجوراں دے باغ نے جنی آمدنی ہوندی ہے میں روزے کھلانا لوکاں دی خدمت کرنا میں ایتھے بیٹھا رہنا عرض کیتی سونیا دسترخوان دیندا روی میں تیرے نوکراں دی نوکری سونیا میرا دسترخوان وسیع رکھی تے کہندا لے میں سونے اج گنبد لات کر کے کہندا لے میں سونے کولوں لینا ویکھ عقیدہ کڈا پیارا ہے حضرت خواجہ آیا ویسے کرنی بارگاہ رسول رضی اللہ تعالی عنہ نے آپ نے فرمایا جدوں مدینے دا نام آیا میرے رونگٹے کھڑے ہو گئے یار دے شہر دا نام آیا یار دے دیس دا نام آیا گولڑے دے تاجدار فرماندے نے ولیاں دا سلطان حضرت سید پیر میر علی شاہ صاحب آپ فرماندے نے جی ہواں سگ مدینے دی گلی جی ہواں سگ مدینے دی گلی راج ہواں سگ مدینے دی گلی دا یو رتبائے ہر کامل ولی حضرت خواجہ ویسے کرنی دی زبان وچوں گل نکل گئی آپ نے فرمایا تو مال مدینے کھڑنے عرض کیتی حضور
میں مال مدینے لے کے جانا، فرمایا وعدہ کر، کیا کیا وعدہ کر، جڑا منافع ہوئے، جڑی اصل رقم ہوئے، او مدینے دے غریبانو، مسکینانو، یتیماں وچ ونڈ چھڑی، میں ہنے کشتی آندے وہ بیڑے ڈبے کیویں کھول دینے تے کیویں کٹ دینے، آ ویکھ کیویں کٹ دینے، میں بھی تین پلیٹا پہ ہے، وہ آندہ بیڑا ڈبا جی وہ کیویں کٹ لیا، میں نہ آ ویکھ کیویں کٹ دینے۔ حضرت خواجہ ویسے کرنی نے شہادت دی انگل اٹھائی، فرمایا دریا کشتی واپس دے دے، کشتی کنڈے تے آ گئی۔ ایویں حضرت سعد بن وقاص نے پوچھیا، صحابہ لنگے ہو، لشکرو لنگے ہو، کسے دا کوئی نقصان ہویا تے میرے کولوں پر لو۔ ایک صحابی بول کے کہن لگا، پیالہ پانی والا گھوڑے دے نال انج کاٹھی نال بدا ہویا سی، او کاٹھی وج وج کے رسی ٹوٹ گئی ہے، میرا پیالہ پانی وچ جا پیا ہے۔ فرمان لگے چپ کر کے بیٹھ جاؤ، میں پیالہ بھی واپس لینا۔ سعد نے انج کر کے آنکھ انج چکی پانی نو، کہن لگے محمد نوکر دا پیالہ۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زبان دا تے کیا کہنا، میرے محمد دے نوکراں دی زبان میں، میرے محمد صلی اللہ علیہ وسلم دے غلاماں دی زبان میں۔ سبحان اللہ۔ اچھا سبحان اللہ۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان تیرے منہ جڑی سن لے او کیویں تیر حدیث پاک دے اندر بات موجود ہے، سیرت دیاں کتاباں وچ بات موجود ہے۔ آدمی کاتب وہی سی، وہی لکھدا سی، مرتد ہو گیا، مرتد ہون دے بعد لوکاں دے سامنے تاثر کی دے رہا ہے کہ جنہ کو میں لکھدا سا انہاں کی محمد جاندا ہے، اگوں محمد نو پتہ کوئی نہیں۔ ہن بھی ذرا غور کرنا، او دی برادری اجے بھی حیات ہے، ہن بھی کئی مسلمان کہندے نے محمد انہاں کی جاندا جنہ جبریل دسدا سی، اگوں پتہ ہی اللہ۔ اے کاتب وہی جناب لگ پیا انج دیاں گلاں کرن، میری سرکار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے لب ہل گئے، محمد دی زبان وچوں گل نکل گئی۔ اے دو چیزاں یاد رکھنا پوری زندگی دے اندر، اے تین مقام ایسے آئے نے، میرے نبی دے لب چوں جدو گل نکلی اللہ نے اس نو قبول کر لیا۔ اے میری سرکار نے صرف اینا عرض کیتی، میرے اللہ اے مرے تے اینو زمین قبول نہ کرے، اے مرے تے اینو زمین نہ کرے، کیونکہ محمد دے علم تے اعتراض ہو رہا ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم دے کدے تے اعتراض ہو رہا سی؟ علم تے۔ وہ کہنے لگا جناب جنی میں وہی لکھنا انہاں ہی نبی نو پتہ ہے، ہن وی انہاں دی برادری ہے وے جڑے کہندے نے جنہ جبریل دسدا ہے، انہاں ہی نبی نو پتہ ہے گا۔ سبحان اللہ بھائی تواڈے انہاں ہی جناب انہاں نو پتہ ہے، انہاں نو اگے پتہ نہیں۔ ذرا غور کرنا، انہیں اینی گل کیتی، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے اللہ اے مرے تے اینو زمین قبول نہ کرے، کیونکہ جڑے ویلے مر گیا او دی برادری نے دبیا تے وڈے ویلے ویکھیا جناب قبر چوں بننے پیا ہوئے ہیں، انہاں سمجھیا شاید محمد دے عاشقاں نے کوئی انج کر دیتا ہے، انہاں بڑا گہرا جا ٹویا کھودیا، ٹویا کھود کے قبر نہ بنائی، انہاں آکھیا ہن ہیٹھاں کر کے اینو دبنے آ، جڑے ویلے جناب دبیا گیا پھر زمین نے چک کے باہر سٹ دیتا۔ او تے یار اودوں دی گل ہے، اور رحیم یار خان صادقہ آباد دی
درمیان والی جڑی سڑک ہے اے دے اتے جناب ایک بستی آوندی ہے آدم و صحابہ اوتھے محمد دے 70 صحابہ دیاں قبراں کیا بات ہے سلطانی صاحب اوتھے کنیاں قبراں نے بولو بولو کنیاں قبراں نے 7 صحابہ دیاں قبراں نے میں اکھی ویکھ کے آیا ہاں میں ایک قبرستان وال دھیان ماریا او سرائکی بندہ سی میں انہاں نوں پوچھیا یار ایتھے بچے بچے نکے نکے دفن نے اس قبرستان اندر جتھے صحابی نے ایتھے بھی صحابی ہے اوتھے تے جناب بڑے بڑے دفن نے او کہن لگا مولوی جی صوفی جی میں تانوں سچی گل دساں اے صحابی دی ہن وی کرامت زندہ جے میں کہ کیویں کہ صحابی آپ بھی کوئی معصوم ہی ہے اے چھوٹا ہی ہے اس قبرستان دے اندر بچے دفن ہوندے نے وڈا کوئی نہیں ہوندا ہن بھی وڈا دفن کر کے دیکھ لو زمین چک کے بار بار کیا بات ہے سلطانی او تے نبی دے دور دی بات ہے او تے نبی دے دور دی بات ہے ہن بھی جا کے مشاہدہ کر لو رحیم یار خان صادق آباد رحیم یار خان تو جڑی اندر پرانی سڑک صادق آباد میں جاندی ہے نا او دے اُتے جناب درمیان وچ جا کے بستی آدم و صحابہ میں تانوں اپنے مشاہدے دی گل دسنا میں کسی دی گل نہیں دسدا میں صادق آباد گیا میری طبیعت بڑی رحیم یار خان خراب ہو گئی علامہ صاحب زادہ پیر سید فیضل حسن شاہ صاحب مرارا شریف والیاں دے پوترے نے آپ نو پتہ لگا آپ نے دورہ چھڈ کے میرے کول تشریف لے آئے فرمان لگے چلو صادق آباد جانا ہے تے راہ وچ تانوں دوائی نہ لے دیاں میں عرض کیتی شاہ جی کتھوں لے کے دینی جے فرمایا راہ وچ صحابہ دیاں قبراں نے تانوں دوائی اوتھوں لے سبحان اللہ کیا بات ہے سلطانی صاحب کیا بات ہے کمال ہے کمال میں آخیا وہ شاعری ہنس دیر میں فرمان لگے نہیں ماشاءاللہ بڑے ینگ نے ہنس کے فرمان لگے کسی ہسپتال نہیں جانا ماشاءاللہ میں کہا جی کیوں فرمان لگے چلنے ہیں اتنے آپ نے گڈی اگے لا لی اگے ٹر پے میں پیچھے ٹر پیا کو تقریباً 14-15 کلومیٹر دے فاصلے تے جا کے وہ بستی آئی آپ نے انج کر کے فرمایا فرمان لگے جی وضو ہے تو ٹھیک نہیں تو وضو تازہ کر لو تو چلو صحابہ دی بارگاہ چل گیا یقین جانیا جی میں ممبر رسول تے بیٹھا ہوں وے صحابی جن رسول نو ویکھیا چلو سناؤ نا جدو اسی اندر داخل ہوئے نا تو وجود نو پتہ لگے وجود نو پتہ لگے کہ واقعہ صحابی دی مزار ہے بولو بولو وہ یا داتا صاحب جائیے تو پتہ لگتا نبی دا 2-3 لیٹیا گیا پر جائیے تو صدق نہ لا جائیے پیار نہ تو پھر پتہ لگتا نا شاہ جی مینوں فرمان لگے سلطانی صاحب اتنے بیٹھ جاؤ میں بھی بیٹھ گیا بیٹھن دے بعد 3 واری آپ نے قبر دا چکر لیا فرمان لگے میرے پیچھے آ جا میں بھی قبر مبارک دا چکر لیا سلامی دے کے اسی بننے نکلے قسم رب دی میں بل ہو گیا انج پتہ لگا جی میں مینوں تکلیف ہے ہی کوئی کیا بات ہے سلطانی صاحب کیا بات یہ صحابہ اکبار رضوان اللہ علیہ مجمعین دی مزاراں دی یہ کیفیت ہے تے پھر مصطفیٰ دے در دی کیفیت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے در اطہر دی کیسی کیفیت ہے حضرات میں بات عرض کر رہا سا تیرے منہ جڑی گل نکلے ہوتی تیرے منہ جڑی گل تیرے منہ جڑی گل نکلے ہوتی رے جڑا تو اشارہ کرے انہاں جناب انج کیتا کی کیتا کھڈا وڈا کڈیا جڑے ویلے کھڈا وڈا کڈیا وڈا کھڈا کڈ کے انہوں دبیا راتی دبیا وڈے ویلے زمین میں چک کے بننے مارے کہتے نے جڑے ویلے تریجی واری دبیا اسی حیران ہو گئے نی زمینے تو انہوں چک چک بار کیوں بھیجنی ہے انہیں آکھیا خدا دا گستاخ ہوندا تے سنبھال لیندی اے محمد دا گستاخ بڑی گل ہے کیا بات اے گستاخ رسول ہے
اے گستاخے پتہ لگا گستاخانوں تے زمین بھی قبول نہیں کرتی بے شک گستاخانوں زمین بھی قبول نہیں کرتی تیرے منہ جڑی گل نکلے بولو تیرے تیرے منہ جڑی حضرت انس رضی اللہ تعالی عنہ دی ماں حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے میں اپنے انس نو نبی دی بارگاہ وچ لے گئی جا کے عرض کیتی آقا اے دے لئی دعا کرو اللہ اینو مال بھی دے تے اولاد بھی دے اللہ اے دی عمر بھی لمبی کرے میری سرکار نے ہاتھ چک دیتے اے میرے مولا انس نو مال بھی دے اولاد بھی دے دوسری روایت چاہتا ہے ام سلیم کہنے آقا اور دعا کرو میری سرکار نے فرمایا جا ام سلیم تو سفارش کرنی ہے میں دعا کر دینا یا اللہ انس نو میرا جنت وچ ساتھی رکھی نبی کریم علیہ حضور دی زبان دیاں گلاں سارے تو زبان رسول دیاں گلاں میری سرکار نے زبان لائی تے آپ نے فرمایا یا اللہ انس دی لمبی عمر کری کیا کیا یا اللہ انس دی لمبی عمر کری یا اللہ اینو اولاد زیادہ دے یا اللہ اینو مال بولو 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 یا اللہ اینو مال زیادہ دے ایمانداری نے دس جنوں نبی آکھے میں پوچھا انس تہاڈی عمر کنی ہوئی ہے آپ نے فرمایا 99 سال ہوئی ہے ایک صدی وچوں ایک گھٹ سال سی میں 99 سال دی عمر رکھی ہے کہ پھر دسو تہاڈی اولاد کنی سی فرمایا 128 پتر تے 2 دھیاں سن ایک سو او بولو اے نبی دی زبان چو نکلے لفظ نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے پوتیاں دوتریاں دا تے پتہ ہی نہیں پوتیاں دوتیاں دا تے پتہ ہی نہیں کنیاں کنے لیکن جڑی نبی نے دعا کیتی تیرے منہ جڑی گل نکلے او تیرے تیرے منہ تیرے منہ جڑی گل نکلے او تیرے جڑا تو اشارہ کرے سرکار دی زبان پاک دے وچوں گل نکل گئی حضرت انس فرماندے نے 128 پتر یار کو گل کرنا آپ فرماندے نے 128 پتر تے 2 دھیاں سبحان اللہ دیکھو نا وانڈ کتنی سونی ہے نبی نے کیا کہ یا اللہ اے دی اولاد وچ اضافہ فرما اے دی اولاد وچ بولو بولو اے دی اولاد وچ اضافہ فرما اینو مال بھی عطا کر آپ فرماتے ہیں نبی دی دعا لگ گئی نبی دی کیونکہ لباں دے وچوں گل نکل گئی اے تے نبی پاک دی میں گل پیا کرنا واں اے تے نبی دی گل پیا کرنا میں نبی دے دوترے دی گل سنان لگا جنوں غوث پاک آکھدے نے ایک بی بی آ گئی وے پیارے عبدالقادر ٹر چلیاں دنیا تو ہوئی کوئی میرا تی پتر ہی کوئی نہیں عبدالقادر شیخ نے انج کر کے ہاتھ چکے لکا ہویا عبدالقادر دے لی دعا نہ کری اے دے مقدر وچ کوئی نہیں عرض کیتی ربا جے کوئی نہیں تے پھر ایک دے دے غوثے پاک دی زبان ہل گئی بولو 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 غوثے پاک دی زبان ہل گئی چل جے کوئی نہیں تے پھر ایک دے دیکھ میں نہ عبدالقادر ہے ہی کوئی نہیں ہے چل ایک نہیں تے پھر 2 دے چل جے ایک نہیں تے 2 دے دے عبدالقادر میں کہنا ہے ہی کوئی نہیں ہے چل 2 نہیں تے 3 دے دے غوثے پاک دے منہوں 7 نکلے لکھا ہویا میرے بندے چپ کر جاؤ اگوں نہ آکھیں نے دے چھڑا چپ کر جاؤ تیرے منہوں
جڑی گل ایمانداری نہ دسو ہے بھی نبی دے منہ گل نکلی زلزلے بڑے آن گے بولو بولو کیوں قاری صاحب ہے بھی میرے نبی دے منہ گل نکلی اخیر وقت وچ بے موسمیاں بارشاں ہون گیاں زلزلے بڑے آن گے بیماریاں بڑیاں ہون گیاں ایمانداری نہ دسو اے کیوں میری سرکار نے فرمایا قیامت دیاں نشانیاں ہون گیاں یار ایمانداری نہ دس نبی تے دس کے ٹر گیا ہے اجے بھی تینوں بھلیکھا ہے وہ محمد لباں چو گل نکلی فرمایا بھیڈاں چارن والے ملک دے بادشاہ ہون گے اے چروایاں دے پتر جڑے نے ملک دے بادشاہ ہون گے فرمایا وڈیاں وڈیاں کوٹھیاں ہون گیاں کوٹھیاں پکیاں ہون گیاں ایمان کچے ہون ایمان میرے آقا دی زبان وچوں ساریاں گلاں نکلیاں ایمانداری نہ دسو اسی سوچی پے جے نے یار بارشاں پتہ نہیں کتھوں آ گئیاں اے جناب زلزلے کوئی پتہ نہیں لگدا مہینہ مہینہ دو دو مہینے لیکن جڑے ویلے اسی قبرستان جانے ہاں اس ویلے کہنے آیا اساں وی ایتھے آونا ہے اللہ اللہ کرنے ہاں جدوں سڑکیں چڑھنے ہاں چیتا بھل جاندا ہے مسلمان کہو جے ہو گئے ہاں کدی غور کر کے ویکھیا ہی میرے تے تواڈے آقا فرماندے نے لوگوں اگر خوف دی میرے کولو گل پوچھ دیو میری سرکار نے ایک دن فرمایا صحابہ اگر میں تانوں جہنم دا منظر وکھاواں تے کدی سڑکاں تے نہ ٹرو کدی ہس کے نہ ویکھو فرمایا اگر میں جہنم دا تانوں نظارہ کراواں تے تانوں ڈنگ پتا جائے مسلمان زبان رسول وچوں جڑیاں گلاں نکلیاں نے او تے پوریاں ہو کے دعا کرو کہ اللہ کریم حضور دی زبان وچوں یہ بھی گل نکلی کہ ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا فرمایا جو کوئی تانوں رسول کو ملتا ہے اس کو لے لو جدھروں رسول منع کرتا ہے ادھروں منع ہو جاؤ انشاءاللہ پھر تذکرہ سرکار دا چھیڑا گے وہ